بنانا میں سجانا میں جس سانچے دے اندر تے سانچے دے اندر اپنے محبوب نو بنایا میں اس سانچے توڑ کے رکھ دیتا حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا محمد بنا رب قلم توڑ دیتا روایت کرے دا ابن مرارا میں اقرار دیکھا محمد پیارا چلو چودھویں سے تے کوئی ستارہ بیٹھے میں طالب علم علماء دیوبند دیاں جتیاں صدیاں کر کے منبر مصطفیٰ دے دے گیا جو کچھ مینوں اکابر دیاں جتیاں چول بھی ہے نا او سبق پیا تینوں سنایا علماء کولو سن دے رہندے ہو کہ ابن مرارا کے اندر جدوں چودھویں سی تے کوئی ستارہ جدوں چودھویں سی تے کوئی ستارہ علماء کرام طالب علم استدلال کرن لگا ہے کوئی ستارہ چمکدا نظر آندا ہے پر طالب علم نو ذوق دے اندر کہن دے جدوں آسمان دا چن اپنے چوکھٹ دے اندر آندا ہے تے کوئی ستارہ نظر آندا ہے تے کوئی ستارہ چمکدا نظر آندا ہے پر قربان جاواں جدوں آمنا دا چن جو بھر جاندا ہے پھر ہر ستارہ ہی چمکدا نظر آندا ہے جدوں چودھویں سی تے کوئی ستارہ میں دوہانوں دیکھا دوبارہ خدا دی قسم چند مدن دی ساوے محمد دا چہرہ سونا نظری آوے فرمایا میں بنایا جس سانچے دے اندر بنایا میں اس سانچے توڑ کے